رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم يا رسول الله انظر حالنا کہیے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا ان لنا فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا ربی شرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا خاتم المعصومین پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلا آلکہ و اصحابکہ یا رحمت للعالمین اللہ کریم دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام بحضور نبی مکرم شفیع معظم رحمت عالم امام الانبیاء خاتم الانبیاء احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر لا تعداد درود و سلام دا نذرانہ عقیدت عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام
قابل صد احترام عزیز ساتھیوں، عزیز مسلمان بھائیوں اور عزیز بزرگوں، ماہ رمضان المبارک دا آخری جمعۃ المبارک 2 یا 3 دن تو بعد یہ ماہ مقدس ساڈے کولوں جدا ہو رہا ہے۔ افسوس کہ اسی کما حقہ اس مہینے دی قدر نہیں کر سکے، کما حقہ اس مہینے دا احترام نہیں کر سکے کہ جس طرح اس ماہ مقدس دا ادب اور احترام کرن دا حق سی، اس طرح اسی اس ماہ مقدس دیاں برکتاں رحمتاں اسی نہیں سمیٹ سکے۔ بہرحال پھر بھی اس مالک کائنات اللہ کریم دی رحمت دا سہارا لیندے ہویاں اے اللہ کریم دی بارگاہ دے دعا ہے اللہ تعالیٰ ساڑی تمام تر ٹوٹی پھوٹی عبادات نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اس ماہ مقدس نو اللہ تعالیٰ ساڑے ساریاں واسطے نجات دا سامان بنائے، اور آئندہ زندگی اللہ کرے کہ اے ماہ مقدس رحمتاں والا شانہ والا بابرکت مہینہ پھر بار بار ساڑی زندگی دے اندر تشریف لے کے آندا رہے اور ساڑی بخشش دا سامان بندا رہے۔ تو بہرحال حاضرین محترم، قرآن پاک اللہ دی لاریب اور مقدس کتاب دے وچوں چند کلمات حق موضوع سخن بنان دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم مینوں حق کہن دی توفیق عطا فرمائے اور سانوں ساریاں نوں قرآن دے احکامات دے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی قدر، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جتنے بھی معجزات نے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب نو جتنے بھی معجزات، خصائص، کمالات، شاناں تے عزتاں تا فرمائیاں نے، انہاں تمام معجزات تے وچوں قرآن کریم نبی پاک دا او زندہ و جاوید معجزہ ہے جیڑا آج بھی 1450 سال بعد بھی حضور دے غلاماں دے ہتھاں دے اندر موجود ہے، کہ باقی حضور دے جتنے بھی معجزات دے کمالات سننا کوئی بھی حضور دے معجزات نو اسی دیکھتے نہیں نہ سکے، وہ تے شانہ والے لاجپال کریم نبی دے نصیباں والے صحابہ سن کہ جنہاں نے اپنی اکھاں دے نال مازاگ دے نینان والے دے معجزات دا ظہور ہوندا ویکھیا بھی سرکار معجزات بکھاندے رہے، صحابہ ویندے رہے۔ تو حضور دے تمام معجزات دے وچوں بھی جتنے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات ہیں، حضور دے تمام تر معجزات دے وچوں قرآن پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا او معجزہ ہے کہ جیڑا آج بھی 1450 سال بعد نبی پاک دے غلاماں دے ہتھاں دے اندر موجود ہے۔ اے حضور دا او زندہ و جاوید معجزہ ہے۔ تو کریم آقا علیہ السلام دے غلاموں، جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم عرب دی سرزمین دے اتے نبی پاک تے قرآن نازل ہویا، نبی علیہ السلام قرآن لے کے آئے اور قرآن دی آیات نو جدوں عرب دے سامنے، عرب دیاں لوگاں دے سامنے حضور نے جدوں قرآن دیاں آیتاں پڑھیاں، توجہ کرنا، تے انہاں نے اے کہہ کے قرآن دی آیات نو چٹلا دیتا، قرآن دی آیات دا انہاں نے انکار کر دیتا کہ معاذ اللہ ثم معاذ اللہ، اے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی طرفوں آیات جوڑ کے لے کے ہوندے نے، اے محمد کریم جڑا دعویٰ کر دینے نا کہ اے قرآن اللہ دا نازل کیتا ہویا ہے، اے قرآن رب العالمین دا اتاریا ہویا ہے، معاذ اللہ ثم معاذ اللہ، اے محمد کریم اپنی طرفوں جوڑ کے آیتاں لیا کے آندے نے اور شانوں لیا کے سناؤندے نے۔ تو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، چونکہ اہلیان عرب جڑے اہل عرب سننا وہ فصاحت و بلاغت دے اندر کمال سن، فصیح و بلیغ بڑے سن، مطلب کہ انہاں نو یعنی کہ اپنے کلام دے اندر
بولن دی طاقت اتنی کو رکھ دے سن، اتنا کو سونا، مطلب کہ کلام دے اندر انہاں نو اتنی مہارت حاصل سی کہ اپنے آپ نو جناب والا انہاں نو فصاحت و بلاغت دے اتے بڑا ناز سی، عرب والیاں نو بڑا اپنی فصاحت و بلاغت دے اتے بڑا ناز سی، اور او دوجیاں نو اجمی آندے سن۔ اجمی عربی دے اندر آندے نے گونگے، کنوں آندے نے گونگے نو، کہ اپنے آپ نو عربی کہلواندے سن اور اپنے تو علاوہ ساریاں نو اجمی کہندے سن، کہ اتنا انہاں نو اپنے کلام دے اتے جناب والا مہارت حاصل سی، انہاں نو اپنے کلام دے اتے اتنا کمان سی، فصاحت و بلاغت دے اندر اتنے کلام جناب والا انہاں نو اتنی مہارت حاصل سی۔ تو جدو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اس ماحول دے اندر جدو قرآن لے کے آئے، جدو مدنی کریم آقا علیہ السلام نے قرآن دی آیات تلاوت کیتیاں، انہاں ایک کہہ کے چٹلا دیتا کہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی طرفوں آیات جوڑ جو کے لے کے آندے نے، اپنی طرفوں قرآن لے کے آئے نے، اے رب العالمین دا نازل کردہ نہیں ہے۔ تو جدوں اتنی گل ہوندی ہے نا پئی، تو نبی دے غلاموں اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا، رب تے اے گوارا نہیں نہ کردا کہ میرے محبوب دی ذات تے کوئی اعتراض کرے، رب نو تے گوارا نہیں نا کہ میرے محبوب دی ذات تے کوئی اعتراض کرے، میرے نبی دی ذات تے کوئی اٹیک کرے۔ تو جناب والا جدو اتنی گل ہوندی ہے نا پئی، کفار عرب دے کافران نے آکھیا کہ معاذ اللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی طرفوں جوڑ کے ایتاں لے کے ہوندے نے، ایک قرآن رب دا نازل کردہ نہیں۔ تے پھر اللہ نے عرب دے کافرانوں اپنی طرفوں چیلنج پیش کر دیتا، اللہ نے چیلنج پیش کیتا۔ رب کائنات نے فرمایا کہ اگر تسی اپنے دعوے وچ سچے ہو نا، اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو کہ ایک قرآن جیڑا ہے اے محمد کریم اپنی طرفوں جوڑ کے لے کے ہوندے نے، تے پھر رب العالمین نے قرآن دے اندر انہاں کافرانوں چیلنج دیتا۔ ذرا پیار نال سبحان اللہ کہو، میں اللہ دا قرآن پڑھا، پھر کہہ لو سبحان اللہ۔ آؤ امام الانبیاء کریم آقا سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں توجہ فرمان دے جانا، جدوں عرب دے کافرانے ایک ہے کہ قرآن دا انکار کیتا کہ قرآن جیڑا محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم معاذ اللہ اپنی طرفوں آیتاں جوڑ کے لے کے آندے نے، اپنی طرفوں آیتاں بنا کے لے آندے نے تے سانو سنا دے نے۔ رب العالمین نے پھر انہاں عرب دے کافرانوں اپنی طرفوں چیلنج پیش کیتا۔ رب العالمین نے فرمایا، اے دنیا والیو اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو، تے رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا، وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ رب العالمین نے فرمایا اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو، اگر تسی سانو اس گل دے اندر شک ہے کہ جڑا قرآن اسی اپنے بندہ خاص دے اتے اتارے آئے، جڑی کتاب اسی اپنے بندہ خاص اپنے محبوب دے اتے اتاریے، اگر تسی ان دے تے شک کر دے ہو تے اس جیسی کوئی ایک صورت ہی لیا کے وکھا دیو، میں رب تانوں مان جاواں گا۔ فرمایا اگر شک کر دیو تو اس جیسی ایک صورت لیا کے وکھا دیو۔ فرمایا میں رب العالمین چیلنج کرنا پیا، مالک ہو کے خالق ہو کے اعلان کرنا پیا، اے دنیا والیو اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو تو قرآن جیسی ایک صورت لیا کے وکھا دیو۔ قرآن جیسی پورا قرآن نہیں، پوری ایک صرف ایک صورت قرآن دی مثل لیا کے وکھا دیو اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو۔ رب العالمین نے فرمایا اگر تسی لیا لیو، فرمایا تسی لیا بھی نہیں سکتے کیونکہ قرآن لا ریب اے دی مثل ایک لفظ بھی نہیں ہو سکتا۔ بولو قرآن لا ریب، قرآن لا ریب، فرمایا دی مثل کائنات وچ نہیں ہو سکتی، کوئی قرآن دی مثل ایک صورت نہیں لیا سکتا، کوئی قرآن دی مثل، فرمایا کیوں اے کتاب لا ریب الف لام میم
ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے او کتاب جدے وچ کوئی شک نہیں، اے او کتاب جدے وچ کوئی عیب نہیں، اے او کتاب جدے وچ کوئی ریب نہیں۔ شک ہو کیویں بھی سکدا ہے، عیب ہو کیویں سکدا ہے، ریب ہو کیویں سکدا ہے، جس محبوب دے سینے تے نازل ہوئی ہے او محبوب بھی بے عیب ہے۔ دے سینے تے امام الانبیاء دے غلاموں نازل ہوئی، او محبوب بھی بے عیب، قرآن بھی لا ریب، محبوب بھی لا ریب، قرآن بھی بے عیب، محبوب بھی لا ریب، محبوب بھی بے مثل، قرآن بھی بے مثل، قرآن بھی بے مثل، محبوب بھی بے مثل۔ پوری دنیا پھر کے دیکھ لے، نہ قرآن دا شانی ملے گا، نہ زہرا دے بابا دا شانی ملے گا۔ تینوں بعد زہرا دے بابا دا شانی نبی دے غلاموں ملے گا۔ تو امام الانبیاء دے غلاموں رب العالمین نے اعلان فرمایا، اگر تسی اپنے دعوے دے اندر سچے ہو تو پھر قرآن جیسی ایک سورت ہی لے آ کے وکھا دو۔ پھر نبی دے غلاموں کافر ٹل مار دے رہے، اپنے والے سارے چارے کر دے رہے، اپنے والے سارے زور لگا دے رہے، پھر قرآن دی ایک مثل سورت بھی نہ لے آ سکے۔ پھر لے آ بھی کیویں سکدے سن؟ قرآن نازل کرن والا رب العالمین ہے، لے آن والا جبریل امین ہے، جدے سینے تے نازل ہوئی ہے رحمت للعالمین ہے، جدے سینے تے نازل ہویا ہے وہ رحمت للعالمین ہے۔ لیا بھی نہیں سن سکدے قرآن دی مثل۔ پھر جدوں قرآن دی مثل نہ لیا سکے، پھر مسلمانوں تائیں تے قرآن دی مثل نہ لیا سکے، تائیں تے تلواراں لے کے مسلماناں دے سامنے بدر وچ آ گئے۔ قرآن دی مثل نہیں سن لیا سکدے، تائیں تے تلوار لے کے احد وچ نبی دے سامنے آ گئے۔ قرآن دی مثل بھی لیا نہیں سن سکدے، تائیں تے تلواراں لے کے نبی پاک دے سامنے خندق وچ آ گئے۔ مسلمانوں قرآن دی مثل نہیں ہو سکتی۔ قرآن دی مثال بڑے بڑے زور لگان دے رہے، مسلمہ کذاب میرے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں توجہ فرما دے جانا، اے مسلمہ کذاب او لعین ہویا ہے جن نے امام الانبیاء دے زمانہ ظاہری زمانہ دے اندر نبوت دا دعویٰ کیتا، نبوت دا دعویٰ کیتا، انہیں آکھے میں بھی نبیاں۔ مسلمہ کذاب اس لعین دا نا، انہیں آکھے میں بھی نبیاں، میرے پہ بھی نبوت اتری ہے، میرے پہ بھی وحی دا نزول ہوندا ہے، میری نبوت دا اقرار کیتا جائے۔ انہیں امام الانبیاء نو خط لکھیا، اے محمد صلی اللہ علیہ وسلم اج کرنے ہاں، معاذ اللہ نبوت تقسیم کر لینے ہاں، نبوت وانڈ لینے ہاں، نبوت وانڈ لینے ہاں، اپنے علاقے دے تسی نبی تے اپنے علاقے دا میں نبی، یا اگر میں دنیا تو پہلے چلا گیا میرے تو بعد تسی نبی، یا اگر تسی پہلے چلے جاؤ تو آڈے جان تو بعد میں نبی۔ انہیں میرے امام الانبیاء نال مسلمان بھائیو اے پیشکش کی تھی، اے محمد نبوت تقسیم کر لینے ہاں، نبوت ونڈ لینے ہاں۔ میرے امام الانبیاء نے فرمایا، اے لینا میں اللہ دا آخری نبی ہاں، قیامت تو پہلے تے قیامت آ سکتی ہے، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ فیصل جی بولنا نہیں ہوں تو میرے منہ اللہ نہ ویک، منہ تھلے کر لیں، میرے منہ اللہ نہ ویج بولنا نہیں ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ امام الانبیاء دے غلاموں نبی پاک سرکار علیہ السلام نے فرمایا قیامت تو پہلے قیامت آ سکتی ہے، قیامت تو پہلے قیامت آ سکتی ہے، لیکن میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اللہ نے مینوں خاتم النبیین بنا کے کھلیا ہے، اللہ نے ختم نبوت دا سیرا میرے سر تے رکھ کے بھیجیا ہے۔ صبح قیامت تک کوئی نبی نہیں آ سکتا، کیونکہ قرآن پکار پکار کے اعلان پیا کردا ہے، کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔
امت آخری نبی بن کے آئے نے، خاتم النبیین بن کے آئے نے، ختم نبوت دا شیرہ سر تے سجا کے آئے نے۔ صبح قیامت تک حضور تو بعد کوئی نبی نہیں آ سکتا، تو امام الانبیاء دے غلاموں توجہ فرمان دے جانا، مسیلمہ کذاب نے امام الانبیاء دی بارگاہ دے اندر پیشکش کی تھی، نبوت وانڈ لینے آ، نبوت تقسیم کر لینے آ، نبوت نو معاذ اللہ وانڈ لینے آ۔ تو پھر نبی دے غلاموں جدوں اللہ خالق و مالک نے یہ چیلنج کیتا، اگر سچے ہو کہ قرآن محمد اپنی طرفوں بنا کے لے آندے نے، پھر قرآن دی ایک مثل صورت ہی لے کے آ جاؤ۔ جدوں اللہ نے چیلنج دیتا نا کافرانو، عرب دیاں کافرانو، اگر یہ آندے ہو کہ قرآن جیڑا ہے معاذ اللہ شمع معاذ اللہ محمد کریم اپنی طرفوں جوڑ جوڑ کے آیات لے ہوندے نے، تے پھر اس جیسی ایک صورت ہی لے آؤ۔ جدوں مسلمہ نو قرآن دے اس چیلنج دا پتہ چلیا، انہیں جناب والا بہ گیا، ساری رات ہوئی تے مسلمہ کذاب بہ گیا تے بیٹھا کس تو ہے قرآن دی مثل صورت بنان لگا، قرآن دی مثل صورت بنان لگا۔ اچھا بہ گیا، رات ہوئی تے قرآن، اچھا ایسا بے وقوف ہے قرآن سامنے رکھ کے تے قرآن دی مثل بنان لگا، ایسا بے وقوف ہے۔ نقل واسطے بھی عقل دی ضرورت ہوتی ہے، کیا دے نقل واسطے بھی کم از کم عقل دی تو ضرورت ہوتی ہے نا۔ اچھا قرآن سامنے رکھ کے بہ گیا، کرن کی لگا اللہ دے چیلنج نو قبول کرن لگا۔ والا رب دے چیلنج نو بھی کوئی قبول کر سکتا ہے، رب دے سامنے بھی کوئی کھڑا ہو سکتا ہے۔ اچھا بیٹھ گیا، کرن کی لگا کہ اللہ نے فرمایا اگر اپنی دعوے بھی سچے ہو، اگر اے آندے ہو کہ محمد کریم اپنی طرفوں آیات جوڑ جوڑ کے لے کے ہوندے نے، تے پھر انج کرو تسی بھی قرآن دی ایک مثل، ایک صرف ایک صورت ہی لے کے آ جاؤ۔ اچھا ہن مسلمہ کذاب رات ہوئی بہ گیا، قرآن پاک کے اندر ایک صورت ہے سورہ فیل جدے وچ ہاتھی دا ذکر ہے جی۔ اللہ نے فرمایا نا سورہ القاریہ، القاریہ تو مل کاریہ وما ادراکا مل کاریہ، ہاں اللہ نے یہ قیامت دا ذکر کیتا ہے، کدا ذکر کیتا ہے؟ قیامت دا۔ القاریہ تو مل کاریہ وما ادراکا مل کاریہ، اللہ فرمایا تم کیا جانو کھڑکھڑا، اللہ نے فرمایا کھڑکھڑانے والی، تم کیا جانو کیا کھڑکھڑانے والی، یہ قیامت دا ذکر ہو رہا ہے۔ القاریہ تو مل کاریہ وما ادراکا مل کاریہ، کھڑکھڑانے والی تم کیا جانو، تمہیں کیا ادراک ہے وہ کیا ہے کھڑکھڑانے والی۔ اچھا جناب والا توجہ کرنا، اے مسلمہ کذاب جناب والا بیٹھ گیا تے ساری رات محنت کردا رہا تے پتہ قرآن دی مثل کیڑی صورت لے کے آیا، قرآن پاک دی سورۃ الفیل جڑی ہے جناب والا او دی مثل بنا کے لایا۔ اللہ نے فرمایا علم ترى کیف فعل ربک باصحاب الفیل، اچھا اے دی مثل نا صورت لے کے آ گیا تے آندا ہے ادھر اللہ نے فرمایا القاریہ تو مل کاریہ وما ادراک مل کاریہ، کھڑکھڑانے والی کیا ہے کھڑکھڑانے والی، اے بدھو پتہ کیڑی صورت لایا، آندا ہے الفیل مل فیل وما ادراک مل فیل، فیل کہندے نے عربی وچ ہاتھی نو، الفیل مل فیل وما ادراک مل فیل۔ اچھا ساری رات دی محنت تو بعد نا صرف اے تین کو جڑے نے نا جملے اے جوڑ کے لایا، الفیل مل فیل وما ادراک مل فیل، ہاتھی کیا ہاتھی تم کیا جانو کیا ہاتھی۔ تے جدوں جناب والا صبح ہوئی نا تے اپنے منن والے جھوٹے امتیاں دے وچ آ کے جس ویلے جھوٹا نبی جھوٹے امتیاں دے وچ آ کے جس ویلے بیٹھا تے انہاں کہیا استاد جی ہاں جی کوئی کام بڑھیا کہ نہیں؟ گرو جی اللہ نے چیلنج کیتا ہے کہ قرآن دی مثل کوئی صورت لے آؤ، کوئی کام بنیا کہ نہیں بنیا؟ انہیں آکھیا ہاں کام بنیا تسی پریشان نہ ہو، انہاں آکھیا پھر سانو سناؤ تے صحیح جیڑی قرآن دی مثل صورت لے کے آؤ، توجہ کرنا او سناؤ تے صحیح جیڑی قرآن دی مثل صورت بنا کے لے آؤ۔ آندا اچھا بہ جو پھر میں تانوں سنان لگا، بڑا چیلنج کیتا سی مسلماناں نے تو میں جناب والا چیلنج دا توڑ کر رہا ہوں، جھوٹا بندہ جھوٹے منن والیاں وچ بہ کے تے قرآن دی مثل صورت کی پہ پڑھدا ہے الفیل مل فیل وما ادراک مل فیل، تو جس ویلے او تے اپنے منن والے نے سنیا نا انہاں کہ استاد جی ہے تے گرو بڑے چول تے بدتمیز نکلے ہو، ہے تے گرو بہرحال بڑے چول تے بدتمیز اول درجے دا بے وقوف نکلیا،
بھئی اپنی کوئی عقل دا علاج کرا ایک ہی بنا کے لے گئے الفیل مال فیل و مادرا کا مال فیل بھئی تم کیا جانو کیا تھی انہیں آکھا بدوا بچے نو پتہ ہے تھی کی ہے سونڈ ہوندی ہو دی وڈا سارا جنابے والا قد ہوندا ہے دم ہوندی ہو دی بیٹھ جو اللہ آپ نے سلامت رکھے اللہ سلامت رکھے آپ بیٹھو انہیں آکھا ایک ہی لے ہیں وہ دے اپنے منن والے آکھیا بڑا بے وقوف نکلے ایک ہی مثال لایا قرآن دی الفیل ملفیل ومادرا کا ملفیل کیا تھی تم کیا جانو کیا تھی انہاں کہا بچہ جاندا ہے تھی کی ہوندا ہے ایک ہی لایا بہرحال امام الانبیاء دے غلاموں قرآن دی مثل نہیں کوئی ہو سکتی صبح قیامت تک وہ امام الانبیاء دے غلاموں سارے جمع ہو جان ایک کافر سارے اکٹھے ہو جان قرآن دی مثل نہیں لیا سکتے قرآن دی مثال نہیں لیا سکتے تاں کر کے اعلان کرنے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا مل کے پڑھئے میرے نال بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا اے نوجوان سینے دا زور لا جو بزرگاں وڈیریاں نو معافی نوجوان ہاتھ اٹھا کے میرے نال اقرار کر لو بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا فرمان نہ جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا نہ بدلا جائے گا نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا پڑھو فرمان نہ بدلا جائے گا بدلا جائے گا نہ بدلا جائے گا ذالک الکتاب لا ریب فیہ ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا سلامت رو نبی دے غلاموں آنکھو ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا تو آؤ امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں توجہ فرمان دے جانا صبح قیامت تک کوئی قرآن دی مثل نہیں لیا سکتا صبح قیامت تک کوئی قرآن دی مثال نہیں لیا سکتا صبح قیامت تک کوئی قرآن نو بدل نہیں سکتا صبح قیامت تک کوئی قرآن دی ایک آیت نہیں بدل سکتا کوئی زیر زبر قرآن دی نہیں بدل سکتا کیونکہ قرآن بھی لا رہے بے جدے سینے تے نازل ہوئے وہ محبوب بھی لا رہے بے تو امام الانبیاء
الانبیاء دے غلاموں مسلمہ کذاب جس ویلے قرآن دی مثل نہ لیا سکیا انہیں امام الانبیاء نو خط لکھیا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اج کرنے نبوت تقسیم کر لینے نبوت وانڈ لینے اپنے علاقے دے تسی نبی تے میں اپنے علاقے دا نبی نبوت وانڈ لینے میرے امام الانبیاء علیہ السلام دے غلاموں جدوں مسلمہ نے میرے نبی نو خط لکھیا میرے امام الانبیاء اپنے غلاماں وچ تشریف فرما سن میرے امام الانبیاء دے صحابہ بیٹھے سن امام الانبیاء منبر تے جلوہ کرنے جدوں او دا خط مسلمہ کذاب دا امام الانبیاء دی بارگاہ دے اندر پہنچ دے پیا میرے نبی اپنے صحابہ نو مخاطب میرے نبی نے فرمایا اے صحابہ کون ہے جیڑا تواڈے وچوں میرا جوابی خط لے کے مسلمان دے دربار دے اندر جائے گا کیڑا ہے جیڑا تواڈے وچوں میرا جوابی خط لے کے مسلمان دے دربار دے اندر جائے گا امام الانبیاء دے غلاموں حضور دے ایک صحابی حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے عرض کر دینے مازاگ دے نینا والیا بدوہا دے مکھڑے والیا سونیا محبوبہ میں حاضر ہاں تواڈا جوابی خط لے کے مسلمان دے دربار دے اندر میں جاواں گا حالانکہ سارے صحابہ جان دینے مسلمان دے دربار دے اندر جوابی خط لے کے جانا کوئی معمولی گل نہیں مسلمان دے دربار دے اندر جوابی خط لے کے جانا کوئی معمولی گل نہیں پھر بھی امام الانبیاء دے غلاموں میرے نبی دے سارے صحابہ ہر وقت ہر ویلے نبی دے قدماں تو جان قربان کرن واسطے تیار رہندے سن نبی پاک دے سارے صحابہ عظمت والے شان والے ہر ویلے مدینے والے تو مدینے والے دے قدماں تو جان قربان کرن واسطے ہر ویلے کیونکہ غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر رہ جائے یہ سر کٹ جائے یا رہ جائے وہ پرواہ کچھ نہیں کرتے امام الانبیاء دے غلاموں بڑی توجہ دا طالباں حضور دے صحابی حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ کھڑے عرض کیتی مازاگ دے نینا والیا وہ تہاں دے مکھڑے والیا اے سونیا محبوبہ یا سیدی یا رسول اللہ غلام حاضر اے سونیا مازاگ دے نینا والیا غلام حاضر سونیا میں تہاڈا جوابی خط لے کے جو جناب والا مسلمان دے دربار دے اندر جاواں گا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اس خط دے اندر لکھیا کی ہویا اے مسلمان تو جھوٹا ہے تو کذاب ہے تو لعین انا خاتم النبیین لا نبی آبادی میں آخری نبی ہاں تو صبح قیامت تک میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا انا خاتم النبیین لا نبی آبادی میں آخری نبی ہاں لا نبی آبادی صبح قیامت تک میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا تو امام الانبیاء دے غلاموں توجہ فرمان دے جانا وہ مختصر کرنا جس ویلے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دا جوابی خط لے کے مسلمان دے دربار دے اندر پہنچے نے جا کے مسلمان نو خط دیتا اے مسلمان جس نبی نو آفر پیا کرنے نبوت تقسیم کرن دیاں اس نبی نے جوابی خط میرے امام
الانبیاء نے جوابی خط دیتے اے پڑھ لے میرا نبی کی پیان دے تے نبی دے غلاموں توجہ فرما دے جانا اتنا بے وقوف کہ دعویٰ نبوت دا لیکن پڑھنا لکھنا نہیں ہوندا نبوت دا دعویٰ کرنے والے نو لکھنا پڑھنا نہیں ہوندا اپنے درباریاں نو خط دے کے آندا ہے مینوں خط پڑھ کے سنایا جائے توجہ کرنا نبی دے غلاموں اتنا بے وقوف ہے دعویٰ نبوت ہے لیکن پڑھنا لکھنا نہیں جاندا میں کیا بے وقوفا نبوت دا دعویٰ کیتی بیٹھے ایک خط پڑھنا نہیں ہوندا میرا نبی ہووے جدی عظمت وچ اللہ نے 3 سپارے نازل کر دیتے میرا نبی ہووے جدی عظمت دے شان دے اندر جدی نات دے اندر اللہ نے 3 سپارے نازل کر دیتے نے نبوت دا دعویٰ پڑھنا نہیں ہوندا توجہ کرنا جس ویلے حضرت حبیب بن زید نے حضور دا جوابی خط دیتا اپنے درباریوں نو کہن لگا کہ ایک خط میں نو پڑھ کے سنایا جائے ہن دیکھ توجہ کرنا مثال دینا اے مجمع لگا ہوئے مجمع دے اندر کوئی کسے دی تھے کھڑا ہو کے ایسے جملے بول چھڑے کہ جنہ جملیاں دے وچ کسے بندے دی انسلٹ ہو جائے تے او کلا ہوئے آتے ہو سکتا ہے وہ برداشت کر جاوے بندہ کوئی وہ فیل کرے گا یار تو بندیاں وچ میری انسلٹ کیتی ہے بندیاں وچ بندے انسلٹ زیادہ فیل کر دیں اس طرح ہی ہے بندیاں وچ بندے بستی نو بڑی چھیتی پہ کر دیں بہت چھیتی پہ کر دیں فیل کر دیں کہ یار نے بندیاں وچ میری نا عزت تار تار کیتی اچھا وہ ہن اس خاتے لکھیا کیسی حضور نے فرمایا ہوا کذاب تو جھوٹا ہے ہوا کذاب تو جھوٹا ہے انا خاتم النبیین لا نبی آبادی تو جھوٹائیں میں آخری نبی ہاں لا نبی آبادی صبح قیامت تک میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا ہن پرے دربار دے اندر جس ویلے خاتوں نے دیتا نا اپنے دربار نو بھی خط پڑھ کے سنا مینوں پورے مسلمہ کذاب دے دربار دے اندر جس ویلے آواز گونجی نا ہوا کذاب تو جھوٹا ہے تو بولو میرے نبی نے فرمایا ہوا کذاب تو جھوٹا ہے انا خاتم النبیین لا نبی آبادی تو جھوٹا ہے صبح قیامت تک جس ویلے مسلمہ دے دربار دے اندر آواز گونجی نا تو جھوٹا ہے تو جھوٹا ہے تو جھوٹا ہے تو جھوٹا ہے زہرا دا بابا سچا ہے تو جھوٹا ہے تو جھوٹا ہے حسین دا نانا سچا ہے امام الانبیاء کریم آقا سرور کونین علیہ السلام دے غلاموں جس لئے مسلمہ دے دربار دے اندر آواز گونجی تو جھوٹا ہے تو جھوٹا ہے انا خاتم النبیین لا نبی آبادی میں اللہ دا آخری نبی ہاں میں خاتم النبیین لا نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا جب مسلمہ دے دربار دے اندر آواز گونجی غصے نال لال پیلا ہو گیا کیونکہ او دے درباریاں دے او دے منن والیاں دے وچ او دی انسلٹ ہو گئی جناب والا او دے منن والیاں دے وچ او دی بشتی ہو گئی کہ میرے منن والیاں دے وچ میری انسلٹ کیتی جا رہی ہے میرے منن والیاں دے وچ میری بےزتی کیتی جا رہی ہے تو مینوں جھوٹا آکھیا جا رہا ہے امام الانبیاء دے غلاموں غصے نال لال پیلا ہو گیا تے حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ وال مخاطب ہو کے حضرت حبیب بن زید نو آندا ہے اے حبیب بن زید تیرے نبی نے تے مینوں جھوٹا کہہ دیتا ہے تیرے نبی نے تے مینوں جھوٹا کہہ دیتا ہے بس تیرا میرے بارے کی خیال ہے بس تیرا میرے بارے کی خیال ہے تیرے نبی نے تے مینوں جھوٹا کہہ دیتا ہے اے حبیب بس تیرا کی خیال ہے حبیب بن زید مسلمہ دے دربار دے اندر سینہ چوڑا کر کے کہندے نے اے مسلمہ غلام دا بھی اوہی خیال ہوندا ہے جو آقا فیصلہ فرما دے امام الانبیاء دے غلاموں مسلمہ کہن لگا حبیب تیرا کی خیال ہے
تیرے نبی نے تے مینوں جھوٹا کہہ دیتا ہے، مجمع وچ میری انسلٹ ہو گئی ہے، اے حبیب تو دس تیرا کی خیال ہے؟ حبیب عرض کرن لگے میں تے مدینے والے دا غلام ہاں، تے جو فیصلہ آقا کر دین غلام ہوندے تے بولیا نہیں کر دے۔ جیڑے فیصلے مالک کر دین، مالکاں دے فیصلے اتے گردنا جھکائی دیاں نے، مالکاں دے فیصلے دے اگے جناب والا زبانہ نہیں چلائی دیاں، مالکاں دے فیصلے تے سر جھکا دئی دے، مالکاں دے فیصلے نو سر جھکا کے تسلیم کری دے۔ او مالک میں غلام ہاں، میرے نبی نے تینوں جھوٹا کہہ دیتا ہے، لہذا میری نظر وچ تو ہی جھوٹا ہے۔ میرے نبی نے مینوں جھوٹا کہہ دیتا ہے، میری نظر جو ہے مسلمان، میری نظر جو بھی تو جھوٹا ہے، تو جھوٹا ہے۔ میرے نبی دا فیصلہ سچا ہے، میرے نبی دا فرمان سچا ہے، میرے نبی دا بیان سچا ہے، میرے نبی دا فرمان سچا ہے، میرے نبی دا کہنا سچا ہے، میرے نبی دا قول سچا ہے۔ جنہوں میرا نبی جھوٹا کہہ دے وہ میری نظر جو بھی جھوٹا ہے، لہذا تو جھوٹا ہے، کیونکہ میرے نبی دی زبانوں نکل گیا ہے۔ اس زبان دا کی مقام ہے؟ اس زبان چوں جدو نکل دا ہے، یا قرآن نکل دا ہے یا حدیث نکل دی ہے، یا قرآن نکل دا ہے یا حدیث نکل دی ہے۔ یہ زبان کوئی جناب والا عام زبان نہیں، یہ زبان وحی خدا ہوندی ہے، اس زبان دا بولنا وحی خدا ہوندا ہے۔ فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ فرمایا زبان مصطفیٰ دا بولنا وہی خدا ہوندا ہے، زبان مصطفیٰ دا بولنا وہی خدا ہوندا ہے۔ جدوں زہرا دا بابا بولے، جدوں حسین دا نانا بولے، یا قرآن ہوندا ہے یا حدیث ہوندی ہے۔ اے مسلمان میرے نبی نے تینوں جھوٹا کہہ دیتا ہے، میری نظر وچ تو میری نظر وچ بھی تو جھوٹا ہے۔ جو میرے نبی دا فیصلہ او میرا فیصلہ۔ امام الانبیاء دے غلاموں تاں کر کے اسی اقرار کرنے ہاں، مدینے والے دے ہر صحابی دا عقیدہ سی، مدینے والے دے ہر ایک غلام دا عقیدہ سی، میرا نبی جو کہہ دے وے حق سچ۔ بولو نبی جو کہہ دین حق، نبی جو کہہ دین حق۔ سینے دا زور لا کے بولو نبی دے غلاموں، آقا جو کہہ دین حق، آقا جو کہہ دین حق۔ آگے سچ تاں کر کے سی پھر اعلان کرنے ہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا نہیں۔ اور بار والے بھی بولو خیر ہی ہے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان۔ میں خاموش ہون لگا واں تے پانچ تن پاک دی نسبت نال 5 واری کہنا کسے ہور دا۔ شعیب گندا جائیں تعداد پوری کریں، کسے ہور دا۔ زہیب بھائی ذرا کیمرہ گھمانا، سارے نبی پاک دے غلامہ دے نورانی چہرے کیچ کر لو۔ بعد اس میں ویکھاں گا کیڑا ڈنڈی مار دا پیا، سارے نورانی مینوں بخانا بعد اے ذرا گھماؤ کیمرہ، سارے نبی پاک دے غلاماں دے چہرے کیچ کرو تے آکھو کسے ہور دا بیان چنگا۔ ساک بھائی آپ بھی آئیں اپنی ڈیوٹی پہ ذرا گھمائیں کیمرہ، سارے نبی پاک کے غلاموں کے چہرے کیچ کریں، کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں، کسے ہور دا بیان تائی نہیں، کسے ہور دا بیان
ایک چھڑ دے نوجوان آدمی اگے ہو جا کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان وما يلتقو عن الهوى ان هو الا وحی یوحی کسے ہور دا بیان دائی نہیں کسے ہور دا بیان سلامت رہو نبی دے غلامو اللہ صبح قیامت تک میری ملت دے نوجوانہ دی جوانی پاک فرمائے سیدہ زہرہ پاک دی چادر تطہیر دا صدقہ اللہ تھوڑے حال تے رحم و کرم فرمائے کسے ہور دا بیان او چنگا لگدا ہی نہیں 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 چنگا لگدا چنگا لگدا ہی نہیں چنگا لگدا ہی نہیں چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا نہیں کسے ہور دا بیان تو امام الانبیاء کریم آقا علیہ السلام نے غلاموں بات طویل نہ ہو جائے عرض کرنا پیاؤں مسلمہ مخاطب ہویا حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ تے کہن لگا تیرے نبی نے تے میں نو جھوٹا کہہ دیتا ہے دس تیرا کی خیال ہے آپ نے فرمایا اے بھائی مانا میرا بھی وہ خیال ہے جو میرے نبی دا فرمان ہے غصے وچ لال پیلا ہو گیا تلوار مسلمان بھائیو اٹھان دے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ دا ایک بازو قلم کر دیتا ہے نبی دے غلاموں توجہ فرمان دے جانا ایک ختم نبوت دا پہلا سپاہی نبی دی ختم نبوت دے جان دین والا نبی دا پہلا سپاہی حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک بازو قلم کر دیتا گیا پھر پوچھیا حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ مسلمان بازو کٹ دیتا گیا ہن دس حبیب کی خیال ہے اے بے ایمانا اوہی خیال ہے جو نبی دا فرمان ہے امام الانبیاء دے غلام حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ دا دوسرا بازو بھی قلم کر دیتا گیا جدوں دوسرا بازو قلم کر دیتا گیا دوویں بازو ختم نبوت دا سپاہی ختم نبوت تو قربان کر کے دوویں بازو کٹا کے مسلمہ دے دربار دے اندر پھر بھی سینہ چوڑا کر کے کھڑا ہے پھر بھی سینہ چوڑا کر کے کھڑا ہے کیونکہ غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جائے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے مسلمانوں دو میں بازو کٹا کے مسلمان دے دربار دے اندر نبی دا غلام پھر بھی شجاعت و بہادری دے نال سینہ چوڑا کر کے کھڑا ہے مسلمان قذاب پھر جدوں دو میں بازو قلم کر لے پھر مخاطب ہویا مسلمان قذاب حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ تو کہنے لگا اے حبیب ہن بھی ٹائم ہی جان بچا جا دو میں بازو تے قلم کرا لینی جان بچا جا حبیب بن زید مسلمان دے دربار اندر جناب والا بابانگے دہل کہندے نے اے مسلمان جان نہیں بچانی ایمان بچانا ہے جان نہیں بچانی یہ بچانا جان نہیں بچانی ایمان بچانا امام الانبیاء دے غلاموں تلوار اٹھ دی ختم نبوت دا پہلا سپاہی ختم نبوت
تے پیرا دین والا نبی پاک دا پہلا سپاہی سر تن تو جدا ہو گیا، لیکن نبی دی عزت تے قرآن پاک دی حرمت کمپرومائز نہ کیتا۔ میں کہنا نصیباں والے لوگ سن جنہ قرآن واسطے تے نبی واسطے جانا دے دیتیاں۔ بڑی بدقسمتی ہے، بڑی بدقسمتی نبی پاک دے غلاموں، اسی بس نامی گرامی نبی دے غلام رہ گئے جنہ قرآن لئی جانا دیتیاں نے، جنہ قرآن لئی جانا دیتیاں نے۔ اسی کدی قرآن نو کھول کے نہیں ویکھیا، اسی کدی قرآن نو پڑھ کے نہیں ویکھیا، اسی کدی قرآن نو سمجھ کے نہیں ویکھیا، اسی کدی قرآن تے عمل رکھ کر کے نہیں ویکھیا۔ جنہ جانا دیتیاں نے اس واسطے جانا نہیں دیتیاں کہ 14.5 تو سال بعد آ کے اے نبی پاک کے غلام مسلمان تعلیمات قرآن نو کنڈ کر دیں گے، تعلیمات قرآن نو بھلا دیں گے۔ میں دعوت فکر دینا جانا، تحریک محبان صحابہ اہل بیت جوانوں توجہ کرنا، میں آپ دی بسادت دے نال دعوت فکر دینا چاہنا۔ آؤ قرآن نال ناتا جوڑو، آؤ قرآن نال رشتہ جوڑو، آؤ قرآن نال تعلق جوڑو، آؤ قرآن نو ٹائم دیو، آؤ قرآن نو پڑھ کے ویکھو، آؤ قرآن نو سمجھ کے ویکھو، آؤ قرآن تے عمل کر کے ویکھو۔ رب العالمین دی قسمیں قرآن ہووے سمجھ کے تے ویکھ لے، قرآن نو سمجھ کے عمل کریں گا مالک تقدیراں دیاں مہاراں بدل دے گا۔ بڑی مہربانی، ایویں ذلیل ہونا پھرنا ہے۔ ہر بندہ کامیابی دے پیچھے دوڑیا پھردا ہے، مینوں دنیا وچ کامیابی ملے، مینوں کاروبار وچ کامیابی ملے، مینوں معاشرے وچ کامیابی ملے، مینوں زندگی دے ہر میدان دے اندر کامیابی ملے تے کامیابی لین واسطے دوڑیا پھردا ہے صبح تو لا کے شام تک، لیکن پھر بھی برکت کوئی نہیں گھراں دے اندر۔ پیسہ حلال حرام اکٹھا کر لیا جناب والا، مار تاڑ کر کے جتھوں لبا لے کے اکٹھا کر لیا، اچھے مکان بنا لیا، اچھا لباس بنا لیا، سواری اچھی کر لی، لیکن سکون کوئی نہیں، سکون آنا بھی کوئی نہیں ہو۔ اللہ نے قرآن فیصلہ کر دیتا ہی، قرآن دے ایک ایک حرف تیریاں میریاں چلاکیاں تے عقلاں ختم ہو جان گیاں، صبح قیامت تک قرآن زندہ رہے گا، نبی دا فرمان زندہ رہے گا۔ قرآن نے فیصلہ کر دیتے وَمَنْ أَعْرَضْ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ۔ ساڈا سیاپا اے وے اسی قرآن بھی مرضی دا قبول کرنا چاہنے ہیں، طبیعت دا، جیڑی طبیعت نو چنگا لگے مان لیا، جیڑا نہ لگیا تے جناب والا مولوی دے پیچھے لگ گیا، 2-4 بندے ناڑ لا کے پلانگاں شروع کیتیاں، اے آوے گل اے وے کہ جیڑا قرآن طبیعت نو چنگا لگا او مان لیا، جیڑا نہ لگا۔ قرآن تیری طبیعت دا نا نہیں، قرآن مدینے والے دیاں ادامہ دا نا ہے۔ طبیعت اپنی نو مٹھا کر لے، پردہ پالا طبیعت کونج کے رکھ، کم آئے گی کسی جگہ تے تیری طبیعت۔ قرآن تیری طبیعت دا نا نہیں، قرآن مدینے والے دیاں ادامہ دا نا ہے۔ قرآن ذالک الکتاب لا ریب، قرآن نو سارا من الحمد تو لے کے والناس دی سین تک، قرآن نو سارا من، پھر دنیا آخرت دے اندر کامیاب ہوئے گا جب قرآن نو الحمد دی الف تو لے کے والناس دی سین تک سارا لا ریب منے گا، کہ جب طبیعت دے مطابق منے گا قبر وچ بھی ذلیل ہوئے گا، حشر وچ بھی مدینے دا تاجدار منہ پھیر لے گا۔ تے قرآن نو لا ریب اودوں منے گا، قرآن لا ریب کدوں منے گا؟ قرآن لا ریب اودوں ہوئے گا کہ جدوں جناب والا توجہ قرآن دی اندر رب نے نبی دی آل دی بھی عظمت دسی ہے، نبی دی اصحاب دی عظمت دی دسی۔ اصحاب چھڑے گا تاوی لتر کھائے گا، تاوی قبر وچ کیڑے پینی دے، جے صحاب چھڑیں دا تے جے آل چھڑے گا تے پھر تے ایمان ہی مکمل نہیں نا۔ چھڑ دے طبیعت اپنی، قرآن نو قرآن دے کہن تے مانے، لتر او تینو جوت پھرنا، تیری عقل نہ پھڑ کے تیرے جناب والا تیرے پھڑ کے نہ تیرے والاں تو فرشتیاں نے او تینو جوت پھیرنے نے رے رب دا نا۔ قرآن نو من دے نے جی میری طبیعت میں سمجھ نہیں ہوندی تے لے تین دفعہ ہو تینو نہیں سمجھ ہوندی، مینوں سمجھ نہیں ہوندی، اسی تیری سمجھ دے ٹھیکیدار ہاں۔ قرآن الحمد دی الف تو لے کے والناس تک لا رہے دے،
جڑا شک کرے پکا بے ایمان ہے. کیوں؟ قرآن جتھوں تو کہیں گا او پڑھیے، جتھوں تو کہیں گا او منیے. قرآن سارا لا رہے بے نہ صحاب تو بغیر گزارا ہی نہ آل تو بغیر گزارا ہی. تو امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام بات طویل نہ ہو جائے، اختتام دی طرف سفر شروع کرا. حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے جان دے دیتی ایمان نہیں دیتا، جان دے دیتی ایمان نہیں دیتا. اس واضح نبی دے غلاموں جنہاں دا پیار امام الانبیاء دے نال ناتا تے رشتہ پکا ہو جاندہ ہے، پھر جان دیں تو پرواہ نہیں کر دے. آؤ میں اختتام دی طرف سفر شروع کرنا چاہنا ہوں. مسلمان بھائیو، انگریز دور دی بات ہے، بادشاہی مسجد دا مین دروازہ انگریز دور قیام میں پاکستان تو پہلے دی بات ہے، پاکستان بنن تو پہلے بادشاہی مسجد دا مین دروازہ ایک انگریز اپنی کتاب نو ادویات لگا کے دوائیاں لگا کے تے بادشاہی مسجد دے مین دروازے دے سامنے کھڑا ہو کے مسلمانوں نو للکار لگ پیا، اے مسلمانوں تواڈی غیرت کی دے، آؤ میرے نال مقابلہ کرو، میں اپنی کتاب لے کے آیا، میں اپنی کتاب نو اگ لگانا. اے مسلمانوں تسی بھی آؤ قرآن لے کے قرآن نو اگ لگاؤ، آؤ قرآن لے کے آؤ. میں اپنی کتاب نو ادویات لگا کے لے آئی تاکہ اگ نہ لگ سکے. مسلمان بھائیو پکار لگ پیا، آؤ ذرا آؤ قرآن لے کے، جس قرآن نو لا رہے بون دا اعلان کر دے ہو وہ قرآن لے کے آ جاؤ. میں بھی اپنی کتاب نو اگ لگانا، تسی بھی اپنے قرآن نو معاذ اللہ اگ لگاؤ. جدی کتاب جل جائے گی او جھوٹا، جدی کتاب بچ جائے گی سچا، جدی کتاب جل جائے گی جھوٹا، جدی کتاب بچ جائے گی سچا. امام الانبیاء دے غلاموں اس بادشاہی مسجد دے نال ایک ترکھان دی دکان، مسلمانوں لکڑیاں دی چھوٹی جئی دکان، جڑا لکڑیاں فروخت کردا سی. لہائے پاویں مسلمانوں غریب سی، دل دا امیر سی، مدینے دے تاجدار دیاں زلفاں دا اسیر سی. غریب سی لیکن دل دا امیر سی، مدینے والے آقا دیاں زلفاں دا اسیر. انہیں چیلنج کیتا، انہیں کیا لیاؤ، اگر تسی سچے قرآن لیاؤ اگ لانے ہیں، آپ مسالہ لا کے لے آؤ اگ نہ لگی. جدی سڑ گئی کتاب وہ جھوٹا جدی بچ گئی. جناب والا جس ویلے انہیں آ کے روڑا پایا نا بادشاہی مسجد دے اگے، او نبی پاک دا سچا غلام قرآن کڈ کے نا جناب سینے نہ لگا کے باہر آ گیا. قرآن سینے نہ لگایا ہے تے آ کے انگریز نو آندا ہے اپنی گل تے پکے رہنا. اس طرح کرنے ہاں ساڈے نزدیک یہ بھی کتاب سچی ہے، کیونکہ ساڈا سب کتاباں وہ انجیل لے کے آیا سی، ساڈا سب کتاباں تے ایمان ہے. بولو ساڈا ساریاں کتاباں تے، ساڈا سب آسمانی کتاباں تے ایمان ہے. میں کہا بھی ساڈی نظر وچ یہ بھی سچی ہے، قرآن بھی سچا ہے، انجیل بھی سچی، تورات زبور آسمانی کتاباں صحیفے سب سچے نے. ساڈی نظر وچ ساریاں کتاباں سچیاں نے، اے بھی سچی ہے، قرآن بھی سچا ہے. انج نہ کر لئیے میں بھی قرآن سینے نال لگانا، انجیل تو لا سینے نال، میرے ٹال لکڑے دے نو اگ لانے ہاں تے وچ وڑنے ہاں. میں قرآن سینے نال لانا، تو انجیل سینے نال لا. میں قرآن سینے نال لگانا، تو انجیل سینے نال لگا. اگ لگانے ہاں تے انج کرنے ہاں کتاباں نہیں سڑ دے، آپ وچ وڑنے ہاں. جیڑا جھوٹا ہوئے گا سڑ جائے گا، جیڑا جناب والا سچا ہوئے گا بچ جائے گا. صرف کتاب رہن دے، کتاباں تے ساریاں سچیاں نے، کتاباں ساریاں سچیاں نے. آؤ امام الانبیاء دے غلاموں جدو اتنی گل ہوندی ہے پئی، جدو انہاں دعویٰ نبی پاک دے غلام میں صدقے جاواں مدینے والے آقا دے غلاماں تو ہر دور دے اندر قرآن دی عظمت دے پیرا دیتا. توجہ میں بالکل بات ختم کر لگا، آخری 2-4 جملے. میں صدقے جاواں ہر دور دے اندر، قربان جاواں ہر دور دے اندر. نبی پاک دے غلاماں نے نبی پاک دی عزت دے اندر اس انداز نال پیرا دیتا. مسلمان بھائیو دنیا رشک کر دیئے، قرآن دی عظمت تے انج کر کے پیرا دیتا. قرآن دی عظمت تے، قرآن دی حرمت تے، قرآن دی عزت تے انج کر کے پیرا دیتا. دنیا رشک کر دی پھر دیئے، نبی دے غلاموں انج کر کے قرآن بچایا، انج کر کے قرآن بچایا، انج کر کے قرآن بچایا، انج کر کے قرآن بچایا. نبی دے غلاموں جدوں اس نبی پاک دے غلام نے انج چیلنج کیتا، آنا تمہیں آ میں بھی آنا، سینے نہ لپنے
نہیں اپنی کتاباں لگانے ہاں اگ وچ چلے جانے ہاں نبی دے غلاموں دوڑ جاندا ہے فراری پا جاندا ہے جیڑا جھوٹا ہوندا ہے منافق دی یہ نشانی ہوندی ہے منہ تے نہیں بول سکدا کنڈ پیچھے بکواس کردا ہے منافق دی نشانی ہوندی ہے میدان وچ نہیں ٹک سکدا بندیاں وچ نہیں ٹک سکدا جنا او ہوندا ہے جیڑا میدان وچ ٹک جائے جنا ہوندا منافق دی سب تو وڈی نشانی کنڈ پیچھے بکواس کرے گا منہ تے بولن جوگا نہیں ہوئے گا یہ منافق دی سب تو وڈی نشانی تو امام الانبیاء دے غلاموں میں بات ختم کرنا چاہنا نبی پاک دے جننے سچے سچے غلام قرآن دی عظمت دے پیرا دیندے رہے قرآن دی عظمت دے پیرا دیندے رہے لجپال کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے غلام شان والے جڑے قرآن دی عظمت دے پیرا دیندے رہے سارے علمتاں والے نے سارے شانہ والے نے بلکہ انج کہہ لو کسے نے قرآن پڑھیا منبر تے بیٹھ کے کسے نے قرآن بچایا منبر تے بیٹھ کے کسے نے قرآن پڑھیا مصلی تے بیٹھ کے کسے نے قرآن بچایا مصلی تے بیٹھ کے کسے نے قرآن پڑھیا سٹیج تے بیٹھ کے کسے نے قرآن بچایا سٹیج تے بیٹھ کے کسے نے قرآن پڑھیا اعلیٰ اعلیٰ سے جاتے واہ حسین واہ حسین واہ حسین تیری عظمت تو نثار جاواں حسین حافظ قرآن بھی ہے حسین حافظ قرآن بھی ہے حسین حافظ قرآن بھی ہے حسین محافظ قرآن صبح قیامت تک بڑے بڑے قرآن پڑھن والے اعلیٰ انداز دے نال جناب والا قاری القرہ نجم القرہ فخر القرہ زینت القرہ آندے رہن گے حسین تیریاں جتیاں نو سلام ہے کہ حسین جیسا نہ کوئی قاری قرآن آئے گا نہ کوئی محافظ قرآن آئے گا کسے نے پڑھیا منبر تے مصلی تے سیج تے واہ حسین تو قرآن پڑھیا ہے نیزے دی نوک تے چڑھ کے حسین تو قرآن پڑھیا ہے نیزے دی نوک تے چڑھ کے پھر کربلا جیسا قاری کربلا حسین جیسا کوئی حافظ قرآن بھی نہیں توجہ بات ختم ایک گل ذہن نشین رکھ کے جمعہ دا پیغام لے کے جانا قرآن دی بڑی عظمت ہے قرآن دا بڑا مقام ہے سارے حافظ قرآن بھی اعلیٰ نے لیکن نہ کوئی حافظ قرآن حسین جیسا نہ کوئی محافظ قرآن حسین جیسا نہ کوئی قاری کربلا جیسا کوئی قاری کربلا دے قاری ورگا نہیں ہو سکتا نبی کے دین کی عجب کہانی ہے نبی کے نام پر ہر وقت جوانی ہے مسجد کے میناروں سے یہ جو آتی ہے صدا یہ بطول کے بچے کی مہربانی ہے یہ بطول کے بچے کی مہربانی ہے اللہ تعالیٰ جب تک زندہ رکھے